او میرے ویریو میرے پائیو نماز تے محنت کرو، او جے فکر کرنی جے تے نماز دی فکر کرو۔ اور میرے بابیو جڑے والدین بیٹھے نے کن کھول کے سنو، تہاڈی ذمہ داری بہتی جے تہاڈی نماز ٹھیک نہیں تے دھی دی نماز ٹھیک نہیں ہو سکتی، بیٹے دی نماز ٹھیک نہیں ہو سکتی۔ والدین اپنی نماز تے محنت کرو۔ اللہ دی قسمیں جنہاں نے بچے نمازی نہیں نہ بنائے، جنہاں نے نمازاں تے محنت نہیں نہ کیتی، میں ویکھیا انہاں دے بچے کناں نوں موبائل لائے نے، آپ تے ماپے مر گئے نے، کدی کسے چوک اندر کدی کسے چوک اندر، بچیاں برباد بچے برباد۔ تے جنہاں نے بچیاں دیاں نمازاں دی فکر کیتی ہے، نالے او فجر ویلے اٹھ دے نے، نالے او نماز پڑھ دے نے، تے نالے آندے نے ربنا اغفر لی والدیا، اللہ سانوں بھی معاف کر دے تے ساڈے ماں باپ نوں بھی معاف کر دے، اللہ سانوں بھی معاف کر دے تے ساڈے ماں باپ نوں بھی معاف کر دے۔ اوے لوگوں میں جڑی گل دسنی چاہنا، نماز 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 دی فکر کرو، نماز دا خیال کرو، نماز دا غم پیدا کرو، نماز دی قبولیت دی فکر کرو۔ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم توجہ رکھیا جے، ایڈا لمبا سجدہ کر دے۔ ایک حدیث اندر میں پڑھیا ہے، صحابہ ڈر گئے، نبی علیہ السلام نے کم از کم جے کلکولیشن کریے تے تقریباً گھنٹہ ڈیڑھ گھنٹہ بن جاندہ ہے، ایڈا لمبا سجدہ کیتا ہے۔ صحابہ نے ساڑھے دل ڈر گئے کہ نبی پاک نے سجدے دی حالت اندر ہی اللہ پاک نہ ملاقات نہ کر لی ہوئے، کتے آپ دی روح نہ پرواز کر گئی ہوئے۔ مسئلے ادن سدھے ہونے جو جدن تنہائی دا سجدہ بہتر ہویا، رات نو سون لگے، اللہ جاندا ہے کئی بندے یا کناں جو ٹوٹیاں لے کے سون جاندے نے، اب فیس بکاں تے ورساں گوڑا مر ہوئے نو خدا دی قسمیں کو با وضو لیٹو اپنے بستریاں تے کوئی 2 نفل نٹ کے پڑھ کے لیٹو، 2 نفل نماز تواڈے مسائل دا حل ہے۔ یوٹیوب تے میرا پورا لیکچر موجود ہے کہ سب نالوں زیادہ طاقت اللہ پاک نے 2 رکعت نفل نماز اندر رکھی ہے۔ اللہ فرماندے نے بندیا کاروبار تے جان لگا، صبح چاشت دے ویلے 8 بجے 9 بجے جدوں بھی جانا ہے 2 یا 4 رکعتاں پڑھ کے نکلیا کر، تیرے دن بھر دے سارے معاملے میں آپ ہی سدھار دیاں گا تے تینوں قدم قدم تے کامیابیاں عطا کر دیاں گا۔ فرمایا ان الانسان خلق هلوعا اذا مسہ الشر جزوعا واذا مسہ الخیر منوعا الا المصلین الذین هم علی صلاتهم دائمون۔ سیاڑیا مر جانیا، سیاڑیا مر جانیا، اس اللہ نو تو پوج جن نے نیلا تمبو تانیا۔ اے جیس رب نے بغیر تھما تو ایڈی سونی چھت تیرے ہوتے پائی ہے، اور کدی نٹھ کے دے سامنے سجدہ دے کر، اور چودر نماز اندر ہے، بادشاہت نماز اندر ہے، رب دی قسمیں دنیا دی لذت امام دی مٹھاس نماز اندر ہے۔ خرابیاں دی بجائے نماز ٹھیک نہیں، رب دی پوجا شوق نال نہیں۔ سردیاں دا موسم ہونا نا تے نیک لوگاں نو چاہ چڑھ جانے، توجہ رکھیو، سردیاں دا موسم ہونا نا، راتاں لمیاں ہونیاں، دن چھوٹے ہونے، نیک لوگاں نو چاہ چڑھ جانے۔ لوکی پوچھتے ہونے ہیں حضرت سردیاں ہوندیاں نے تے بڑے تسی خوش ہو جاندے ہو، وجہ کی ہے؟ جواب سنے ہو، آندے نے وجہ اے وے راتاں لمیاں ہو جاندیاں نے تے اللہ اکبر کہہ کے رب راضی کر لیدا ہے، چند منٹ اس رب سامنے کھلو کے اودے نال پیار دیاں گلاں کر لیدیاں نے۔ سردیاں چ راتاں لمیاں تہجد لب جاندی ہے، دن چھوٹے ہو جاندے نے، دناں دے نفلی روزے بھی لب جاندے نے، نفلی روزے بھی لب جاندے نے، قیام ہی لب جاندا ہے۔ جڑا پیغام میں دینا چاہنا، سیاںیا مر جانیا، اس اللہ نو تو پوج جن نے نیلا تمبو تاڑیا، پوج نے ٹھاریا، ہاڑ جن نے ساڑیا، ہاڑ نو تو ٹھاروئے ٹھار جانیا، سیاڑیا مر جانیا، اس اللہ نو تو پوج جن نے نیلا تمبو تاڑیا۔ اللہ اکبر کہہ کے بڑی محبت دے نال اپنے رب سامنے کھڑا ہو جا، فاتحہ پڑھ، رک رک کے جے کچھ نہیں ہوندا تے قل هو اللہ ہی پڑھ۔ ساڈے ایک شیخ صاحب نے مدینہ چ
انہوں نے نا عربی چ بڑیاں کتاباں لکھیاں نے تے حاجی صاحب انہاں دی کتاب دا میں ترجمہ بھی کیتا ہے یار گل میں انشاءاللہ ہن مکان لگا توجہ نال گل سنیو شیخ صاحب آندے نے ایک دن مسجد نبی چ میرے کول ایک بندہ آ گیا تو مینوں آندا ہے مولوی صاحب مینوں نا بہتا قرآن نہیں آوندا مینوں نا صرف قل هو اللہ آوندی ہے تے رات نوں جدوں اٹھنا وا نا میں نفل پڑھدا واں تے میں 2-2 گھنٹے قل هو اللہ ہی پڑھدا رہنا وا میرا اللہ میری نفل نماز قبول کر لے گا 2-2 گھنٹے میں کی کردا رہنا وا شیخ صاحب آندے نے مینوں دے سوال دا جواب تے بھل گیا او دے سوال دا جواب تے بھل گیا توجہ میری دوجے پاسے ٹر گئی میں کیا واہ میرے ربا بڈھڑا جہا بابا ہے تے قل هو اللہ ہی آوندی ہے تے اوہی 2-2 گھنٹے پڑھدا رہندا ہے تے او کڈا بدبخت ہے جدے سینے چ پورا رب دا قرآن ہے تے ساری رات ہی ستا رہندا ہے تے کیڑا بندہ ہے تواڈے جو جنوں کولو زبر بالفلق یاد نہ ہوے ناس یاد نہ ہوے ایت الکرسی یاد نہ ہوے لیلا فی قریش یاد نہ ہوے انا تینا کل کوثر یاد نہ ہوے میں کدی زندگی دے دعوے نہیں جے کیتے پر اج میں ایک دعویٰ کر لگا اگر کوئی بے اولاد بیٹھا ہے نا رب نو منان دا موسم آ گیا ہی اگر کوئی دکھی بیٹھا ہی نا تے دکھاں نو سکھاں چ بدلاون دا اللہ دی قسم موسم آ گیا ہی راتاں نو اٹھ کے اپنے رب دے سامنے کو چاجنا 2 نفل پڑھ اللہ کہندے نے بندیا آواز مارنا تیرا کام ہے لبیک عبدی کہہ کے تیرے غماں نو خوشیاں چ بدل دینا میں رب العالمین دا کام ہے تو میرے بھائیو نماز دل ہی نہیں لگدا مسیتے نماز کاری 5 منٹ تھوڑی نماز لمبی کرا دے دی مولوی تو تے ویلے تے اہیں ویلے اللہ دی قسم ہسن والیاں گلاں نہیں شکر کرو نماز لمبی ہو جائے شکر کرو قرات لمبی ہو جائے جنی دیر تک اسی نماز دا ترجمہ نہیں پڑھ دے قرآن دا ترجمہ نہیں پڑھ دے اونی دیر تک لوگوں ساڑیاں تنائیاں ٹھیک نہیں ہو سکدیاں زبان ٹھیک نہیں ہو سکدی رویے ٹھیک نہیں ہو سکدے رٹے رٹائے لفظاں نال کدی تبدیلی نہیں آ سکدی پنجویں گل سن لو تے پھر میں دعا کراں 4 گلاں میں تواڈے نال کر لیاں نے ان الانسان خلق ہلوعا اذا مسہ الشر جزوعا واذا مسہ الخیر منوعا الا المصلین الذین هم علی صلاتهم دائمون نمازی بنو دے سونے بنو اللہ دی قسمیں نٹ نٹ کے وچ کے سجدے کرو آخری گل سن لو 4 گلاں میں ریپیٹ کر دیاں تیزی والی کالی والی نماز نماز ہی نہیں جے ہوندی منافقاں والی نماز اللہ نو نہیں جے چاہی دی تے ویکھ لو اسی سچے نمازیاں کے گندے بدترین چور ہاں میں ایک دفعہ نا ڈیوو دے اڈے تے گل پر نماز پڑھی او مغرب دی نماز سی تے ایک بندہ اگے کھلو کے نماز پڑھائی یقین منو نے 3 رکعتاں خدا دی قسمیں اس بندے نے 3 منٹ بھی نہیں لائے انہوں اینی کہ تکلیف ہوئی جدوں سلام پھیریا میں کہا یار ماشاءاللہ میں عربی گرامر بھی سمجھنا عربی زبان بھی سمجھنا روانی بھی میری بہت تیز ہے میں کہا خدا دی قسم ہے میں تینوں نماز بھج بھج کے رلن دی کوشش کیتی ہے میں تیرے نال نہیں رل سکیا کہ تو کی کیتا ہے میرے پیارے بھائیو نماز تے محنت کرو نماز دا غم پیدا کرو نماز دی فکر چھڈو ساریاں فکراں اللہ نے ایک فکر پیدا کر لے نماز دا فکر پیدا تو کر ساریاں فکراں تو نجات میں پتا کر دیا نماز دا غم پیدا کر سارے غم تیرے مٹا دیاں گا جس نماز اندر ٹھہراؤ نہیں کسے کم دی نماز نہیں منافقالی نماز نہیں رب نو چاہی دی تیجی گالا ویکھ لو سچے نمازیاں کے بدترین چوراں چوتھی گال بڑے نمازی ایسے جے کہ انہاں دی زندگی بھر دی ساری محنت کھڈے لین جے پنجویں آخری گل سن لو فرمایا فویل للمصلین شیخ صاحب بیٹھے نے ابرار صاحب بیٹھے نے میرے پیارے بھائی بیٹھے نے اللہ دی قسم قرآن پاک دی ایت دا لفظی ترجمہ اللہ فرماندے نے کل قیامت والے دن نماز پڑھن والے بندے جہنم دا بالن بن جان گے جہنم اندر چلے جان گے اسی بھی نماز پڑھنے ہیں ہن سانو غور کرنا چاہیے کیڑی خرابی ہے نماز اندر فرمایا الذین هم عن صلاتهم ساہون او لوگ جڑے اپنی نمازاں چ غفلت کر دے سن بے ٹیمیاں پڑھ دے سن خشوع ہی کوئی نہیں سی توجہ ہی کوئی نہیں سی رب وال دھیان ہی کوئی نہیں سی
نماز دا پتہ ہی کوئی نہیں، نشیاں ہرا کے کھلوتے نے، پتہ ہی نہیں کی گل ہوئی ہے۔ ماشاءاللہ تسی ایڈی سونی مسجد بنائی ہے، ایڈا سونا نظام ہے۔ میں ویکھیا دوسرے پنڈاں چوں بھی لوگ آئے نے، اپنیاں مسجداں چ نماز کلاس شروع کرو، اللہ دی قسم ہے نماز کلاس شروع کرو۔ اے جہالت ختم کرو کہ 70 سال دے بابے نے 50 سال دے بندے نے کلاس بہ کے ترجمہ نہیں پڑھنا، کلاس بہ کے نماز نہیں پڑھنی۔ جیڑا بندہ نماز دا ترجمہ پڑھدا ہے، دعا کریے، نماز دا ترجمہ پڑھدا ہے، آخری جملہ سن لو، نماز دا ترجمہ پڑھدا ہے، قرآن دا، میں نہیں کہندا 24 گھنٹے مسیتے بیٹھے رہو، کام تو واپس آ کے مغرب تو بعد نہیں تے عشاء تو بعد نہیں تے فجر تو بعد، جدوں بھی ٹائم ملے 5 منٹ قاری صاحب کو پیار محبت نہ لے لو تے تو قرآن دا ترجمہ پڑھدا رہ، نماز دا ترجمہ پڑھدا رہ، تے جدن ترجمہ پڑھدیاں موت آ گئی، عرش تے اعلان ہو جائے گا، فرشتیوں رحمت دے دروازے کھول دو، عام بندے دی روح نہیں دے آ رہی، میرے قرآن دا طالب علم آ رہا ہے، میرے دین دا طالب علم آ رہا ہے۔ تو میرے پیارے بھائیو گل دا غصہ نہ کریو، کئی بے نماز نماز اس لیے بھی نہیں پڑھ دے کہ جدو نماز پڑھ کے بھی نمازیاں نے گالاں ہی کڈنیاں نے، سود ہی کھانے نے، ٹھڈاں چ کوڑ ہی رکھنا ہے، تے وہ آندے نے انہاں نے پڑھ کے کی کما لیا تے سانو کی لوگاں نو نماز تو بدزن نہ کرو، مسجد تو بدزن نہ کرو۔ نمازی بندے دی زبان بڑی سونی ہونی چاہیے، اخلاق بڑا سونا ہونا چاہیے، تو جو میرے بال رویہ بڑا سونا ہونا چاہیے، معاملات بڑے سونے ہونے چاہیے نے، اور یہ ساریاں چیزاں ادو ملدیاں نے جدو نماز اندر سکون ہوئے، جدو نماز اندر ٹھہراؤ ہوئے، بندہ اطمینان دے نال ٹھہراؤ نال نماز پڑھے۔ لو جی ہن میں تواڈے کوئی گل پوچھنی ہے، پھر دعا کرنی ہے، نماز تسی تے پہلے بھی ٹھہر کے پڑھ دیو، گل تواڈی نہیں، باہر لوکاں نو چیک کرو، اللہ دی قسم عجیب صورتحال ہے، لیکن ذرا انشاءاللہ تھوڑا جا عہد کرو ہاں کہ انشاءاللہ نماز پہلے نالوں بہتر کرو گے نا انشاءاللہ۔ ہاتھ کھڑا کرے ہاں، کیڑا کھڑا کرے گا؟ یا اللہ جنہیں ہاتھ چکے ہے کعبۃ اللہ دے سامنے انہوں نفل عطا کر دے، آ چک لو چنگے رہو گے، کہتے بغیر باواں تو آئے ہو، ہاتھ چکے کہ دعا کرا اللہ جڑے نماز دا ترجمہ دوبارہ پڑھنا یا نماز سوڑی پڑھن نٹ کے، اللہ مسجد نبوی دیاں نمازاں نصیب کر دے، اللہ میدان عرفات دیاں نمازاں نصیب کر دے۔ ہاتھ لے کرو ایک دعا کرا، مرنا میں بھی ہے تے مرنا لو ادھے بھی نہیں بولے، گل سنو ایک دعا کرا میں، اللہ نیک بندے ہو، اللہ دی قسم تہاڈی نیکی چ انشاءاللہ کوئی شک نہیں، دعا کرنا ٹھڈوں کے آمین کیو، اللہ زندگی دی آخری نماز بھی باجماعت پڑھن دی توفیق دے۔ کئی بزرگ کئی نوجوان بیمار ہو گئے، معذور ہو گئے، تواڈے پنڈ چ بھی کوئی ہوئے گا، کبے سجی بھی ہوئے گا، دعا کرو یا اللہ جڑے بستریاں تے پے نے اللہ اپنی رحمت دے نال انہاں نوں مسجد آن دی توفیق دے۔ حاجی صاحب ساڈے ایک پیارے بھائی انہاں دا ایکسیڈنٹ ہو گیا، میں انہاں دی تیمارداری لے گیا، اور روئی جائے، میں کہا کی ہویا؟ کوئی نہیں، بندے تو میں کہا سٹا لگ جاندیاں نے، آندا شیخ صاحب لتاں ٹوٹ گئیاں نے، میں درد دی وجہ تو نہیں رو رہا، روڑ میں اس وجہ تو ڈیا کہ ہنے لتاں ٹھیک نہیں ہونیاں، میں کھلو نہیں سکنا، تے روندا میں اس گل تے ہاں کہ میں نہ لتاں دا کی مل پایا، میں تے کدی زندگی چ ایک واری بھی تہجد نہیں پڑھی، انہاں لتاں دے پار پا کے تے میں رب نو پوجیا ہی نہیں۔ نوجوانوں اللہ دی قسم تہجد گزار بنو، نفل نماز بہتر کرو، ہر خرابی انشاءاللہ ختم ہو جائے گی جے نماز اندر تیزی تے جلدی تے کالی تے ٹچ بٹن دی طرح آٹومیٹک مطلب چائنی سٹائل بن گیا، سمجھو ہر شاہی برباد۔ اس ٹائم جڑے نمازیاں دے چاکے کھلے نے نا تے جو حالات بنے نے اودی آہی وجہ جو میں تہندا چھڑے، اسی اپنے حساب کتاب جو نمازاں پڑھنے ہیں رب دے کھاتے جو نماز کوئی نہیں جے، پھر نہ کہ مولویاں نے مسئلے نہیں سانو دسے، میں کھل کے تانوں ایک گل دا چھڈیے، اللہ دے حضور دعا کرو اللہ ساڈیاں نمازاں دی کمی کوتاہی دور فرما، اللہ سانو اپنی جناب اچھیاں نمازاں پڑھن دی توفیق عطا فرما، اور اللہ پاک جڑی کمی کوتاہی رہ گئی انہوں دور فرما، آئندہ واسطے اللہ معاملات آسانی فرما، ساڈے بچیاں نو نمازی بنا۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا، میریاں تیریاں آکڑاں کس کارے، تم ہی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا، سدا آیا تے بکلا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا، جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا، میرا تیرا مسافرہ کی جھگڑا، نہ تو رہنا نہ میں رہنا، تے جنی دیر رہنا ہے چاج نہ رب پوجیے نا،
رب نالوں پیارا کیڑا ہے؟ رب نالوں محسن کیڑا ہے جڑا اج تک سانو دیندا آ رہا ہے، ساڈے عیب ٹکدا آ رہا ہے، ساڈے نال پیار کردا آ رہا ہے؟ بس میرے بھائیو ایک جملے چ خلاصہ ہے، نماز نو مگروں نہیں لانا، ورنہ دنیا آخرت برباد ہو جائے گی۔ جے رب نے توفیق دتی ہے نا، شوق پیدا کرو نماز اندر۔ فرضی نماز کے بعد بلند آواز سے نمازیوں کو وظائف صبح شام کے اذکار امام پڑھا سکتا ہے، دعائیں سکھانے کے لیے کوئی حرج نہیں، سکھان واسطے جائز آ تے اینو معمول نہیں بنانا۔ سکھان واسطے میں بھی تانوں کوئی پڑھائی سکھا سکنا تے میں کہنا ہوئی تسی میرے نال بول کے پڑھ لو، سکھان لی جائز آ تے معمول بنا کے ذکر بالجہر کروانا جائز نہیں۔ قاری صاحب اگر پروگرام ہو رہا ہو تو عشاء کی اذان کا ٹائم ہو جائے تو کیا کرنا چاہیے؟ اذان دینی چاہیے کہ پروگرام جاری رکھنا چاہیے؟ مہربانی فرمائے اس بارے میں بتائیں۔ عشاء دی نماز جنی لیٹ پڑھ لو او دی اجازت ہے، اگر تسی پہلے پڑھ لیے یا بعد چو پڑھ لو، یعنی عشاء دی نماز اندر رسول اکرم صلی اللہ علیہ وسلم دی طرفوں رخصت موجود ہے۔ نبی پاک فرماندے سن اگر منو امت دا ڈر نہ ہوئے کہ میری امت حرج چ پہ جائے گی، مشقت چ پہ جائے گی، تے میں انو ادھی رات تک لے جاندا، یعنی بہت زیادہ ایدہ ٹائم کر دیندا۔ لہذا اگر کسی وجہ تو عشاء دی نماز تھوڑی جی مؤخر ہو جائے تو او دی اندر کوئی حرج نہیں، یا کسی ضرورت دی وجہ تو پہلے پڑھ لی جائے، لیکن وقت تو پہلے نہیں مناسب، انشاءاللہ دی اندر گنجائش موجود ہے۔ قاری صاحب نے دعا واسطے آکھیا ہے دعا کرو، تو ایک مسئلہ سن لو، نبی پاک نے فرمایا ہے جڑا دعا کردا کھبے سجے ویندا نا اوتے تھلے ویندا ہے، اللہ ساری زندگی دی دعا قبول ہی نہیں کردا۔ اے بڑیاں وڈیاں خرابیاں جے، غصہ نہ کریو، جلسیاں چ پہلی گل ہے دعا دا تصور ہی کوئی نہیں، تے جے کوئی کہہ دے نا کرو تے ساتھی اوتے تھلے کھبے سجے ویندے رہندے نے، اے کوئی بہادری نہیں جے۔ دھیان نہ دعا کرو، بڑے بڑے نیک پاک لوگ جلسے چاہندے نے، پتہ نہیں اللہ نے کدی آمین قبول کر کے تے دل بدل دینا۔ اس واسطے جڑے کھڑے نے نہیں جگہ کوئی نہیں میرے بھائی کھڑے رہو، جڑے جتھے بیٹھے ہو آرام نہ، اسی طرح سنجیدگی نہ، بڑا میرا دل باغ باغ ہویا ہے۔ اللہ قاری صاحب دی محنتاں قبول فرمائے، احباب جماعت نو اللہ جزائے خیر عطا فرمائے۔ سارے ساتھی نیٹ کے دعا کرو یار بالخصوص کہ اللہ سونیا سانو لوگاں دی محتاجی تو کڈ کے اللہ سانو اپنے فضل نہ غنی کر دے۔ سارے میرے ویر پر دعا کر لو۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم انت الاول فلیس قبلك شيء وانت الاخر فليس بعدك شيء وانت الظاهر فليس فوقك شيء وانت الباطن فليس دونك شيء لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين لا اله الا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير وعنت الوجوه للحي القيوم وعنت الوجوه للحي القيوم اللهم احفظنا بالإسلام قائما واحفظنا بالإسلام قائدا واحفظنا بالإسلام راقدا ولا تسمت بنا عدوا ولا حاسدا اللهم إنا نسألك من الخير كله خزائنه بيدك ونعوذ بك من الشر كله خزائنه بيدك اے میرے اللہ جنہ جنہ ہاتھ اٹھائے نے اللہ انہوں اپنی رحمت دے نال ایمان دی دولت نصیب فرما، نماز دی محبت نصیب فرما، نماز دا غم نصیب فرما۔ اللہ جنہ جنہ ہاتھ چکے نے اسی تیرے بندے ہاں، ساڈے کولوں کمی کوتاہی ہو جاندی ہے، سانو کمی کوتاہی دا اقرار ہے۔ اللہ ساڈی عبادت دیاں کمیاں کوتاہیاں دور کر کے اللہ ساڈیاں عبادتاں قبول فرما، سانو نمازاں دی برکت نصیب فرما، نمازاں دی شفا نصیب فرما، نمازاں دا نور نصیب فرما۔ اللہ ساڑی نماز اندر ٹھہراؤ پیدا فرما، ساڑی نماز اندر سکون پیدا فرما۔ اللہ اپنی بارگاہ اندر ساڑیاں نمازاں نو قبولیت نصیب فرما، جلدی تیزی کالی اللہ انہاں ساریاں چیزاں تو محفوظ فرما۔ اینا چو جد کل ماں نہیں اللہ وری ماں دی قبر نو جنت دا بغیچہ بنا، جن کو باپ نہیں اللہ او دے باپ دی قبر نو جنت دا بغیچہ بنا۔ اے میرے اللہ میرے امی ابو بھی فوت ہو گئے نے،
اللہ میرے ماں باپ دیا قبراں جنت دے بغیچے بنا اینا جو کسے کول بھرا نہیں کسے کول بہن نہیں کسے کول بیٹا نہیں کسے کول بیوی نہیں کسے دا خامد جو بھی اللہ دنیا تو ٹر گئے کربٹ کربٹ جنت نصیب فرما اللہ اس پورے پنڈ تے اپنی رحمتاں فرما ساتھی جتھوں جتھوں آئے نے انہاں دے مال جان چ برکت فرما میں دیکھ رہا کئی بزرگ بھی آئے نے اللہ ساڑھے بزرگانو ایمان والی زندگی عطا فرما اللہ صحت والی زندگی عطا فرما اللہ ساری زندگی کسے دا محتاج نہ کری یار نیٹ کے آمین کہو اللہ سانو ایکسیڈنٹ تو بچائی اللہ معذوری تو بچائی اللہ تیا پتا دا بھی محتاج نہ کری اللہ ہسپتالہ دے تکیاں تو بچائی اللہ زور دے دینا چھ جوانی دے دینا چھ طاقت دے دینا چھ اللہ نٹ کے سانو نمازہ پڑھن دی توفیق دے دے اللہ سانو تکبر دی لعنت تو بچا ریا دی لعنت تو بچا اللہ اسی تیرے بندے ہیں اللہ سانو معاف کر دے اللہ انہوں زمزم پہ آ دے رج رج پہ آ مکے صدقے پہ آ مدینے صدقے پہ آ اللہ انہوں دیا نسلہ دی خیر کر دے نہایت قابل قدر قاری صاحب ابرار صاحب حافظہ اللہ انہوں دیا محنت قبول فرما احباب جماعت نو مزید عزت برکت اور ترقیہ نصیب فرما آئی دے پروگرام اندر علماء نے جو بیان کیتا ہے اللہ علماء دیا جوانیاں چ برکتاں فرما اللہ علماء دیا محنت قبول فرما اللہ انہاں چ کوئی خالی نہ جائے جڑا ویر پرا بزرگ میری بیٹی بہن ماں جس دکھ اندر بھی ہے اللہ تو بہتر جاننا ہے اللہ دکھاں نو سکھاں اندر تبدیل کر دے اللہ ساڑی زندگی بدل دے اللہ ساڑی سوچ بدل دے اللہ ساڑے بچیاں نو عالم بنائی با عمل بنائی ساڑی نسل جدید دے امام پیدا کری یار ایک ذرا ٹک کے بعد دعا کرو ہے ٹک کے اللہ کشمیر سے دو جڑی بدماشی کر دے اللہ سے دو دا بیڑا غرق کر دے اللہ دے ہاتھ شل کر دے اللہ اس ہندو دے اللہ ہاتھ توڑ دے اللہ ساڑی فوج نو ساڑے ملک نو ساڑے سیاستدانہ نو اللہ عدلیہ نو مقننہ نو جننے بھی اللہ دیگر ادارے نے ایجنسیز نے اللہ انہاں سارے نو غلبہ نصیب فرما ایمان دی طاقت جرت نصیب فرما جڑے ساڑے وطن دے دشمن نے اللہ انہاں دا ستیہ ناس فرما اے ننے منے بچے بیٹھے نے اگے اللہ انہوں حافظ بنائی عالم بنائی ماں پیو دیا اکھاں دا نور نے جڑے اپنے بچیاں نو دین پڑھا رہے ہیں اللہ ماں پیو دیا زندگیاں چ ممبراں دا وارث بنا دے محراب دا وارث بنا دے کوئی بھی دکھی بیچارہ پریشان تنگ دست آیا ہے اللہ پاک ادھلی آسانیاں کر دے تیائی دا پروگرام اللہ نجات دا ذریعہ بنا دے اے میرے اللہ زندگی شان والی دے دے موت ایمان والی دے دے زندگی رحمت والی دے دے موت شہادت والی دے دے اللہ جنہ کو بیٹے نہیں بیٹے دے دے یار سونی جی دعا کرو اللہ بیٹے دے دے پیڑا نو ویر دے دے رب دی قسمیں بڑے بڑے لوگ ڈیکھا لا کے بیٹھے نے 10 15 7 8 سال ہو گئے نے اللہ جنہ کو پتر نہیں پتر دے دے اللہ جنہ ویرہ کو پیڑا نہیں پیڑا دے دے اللہ نے ایک اولاد دے دے تہا حد نگاہ اللہ تیرے درد سوالی منگتے ربا کوئی انہا واسطے پھلا دے ہار لے کے نہیں سکھ لوتا تینو راضی کر لی آئے نہیں اللہ انہا تے راضی ہو جا اللہ انہا تے راضی ہو جا اللہ انہا دا بیڑا پار کر دے اللہ پورے علاقے جے توحید عام کر دے اللہ سانو با اخلاق انسان بنا دے اللہ ساڑے اخلاق بہتر کر دے ساڑی زبان بہتر کر دے نماز بہتر ہو گئی تے ہر شے بہتر ہو گئی اللہ ساڑی نماز بہتر کر دے اللہ جہنم تو بچا دے جنت نصیب فرما جو میں نہیں مانگ سکیا اینا دے دلاں چلا جڑے جذبات نے تسی تے اللہ علیمو بذات صدور ہو اللہ اینا پراواں پیڑاں دے دلاں دے جذبات اللہ او بھی پورے کر دے اللہ اینا تے خوش ہو جا اینا تے راضی ہو جا جنت دے دے تے نبی پاک دے پیرا جو جگہ دے دے یا اللہ بڑے ادھرے ہیں نبی پاک تو بڑے ہو دہاسا نہ خواب اندر زیارت ہوئی ہے یا اللہ خواب اندر سونے دی زیارت کرا دے حوض کوثر تے نبی پاک دی زیارت کرا دے تے جنت اندر اندر نبی پاک دا گوانڈی بنا دے اللہ بدعت تو بچا دے شرک تو بچا دے حرام تو بچا دے بغیرتی تو بچا دے نوجوان نسل اس ٹائم بغیرتی بے حیائی چ بڑی ملوث ہے اللہ اکھاں چ حیا پیدا کر دے کسی دی تھی بھین دی عزت نو اپنی تھی بھین دی عزت سمجھن دی توفیق دے دے
اللہ ساڑے لیے آسانیاں فرما. اللہ نماز تو ہی گل شروع کیتی سی، نماز تے ہی گل مکا دینے ہیں. اللہ ساڑیاں نمازاں بہتر کر دے. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي.